صدق اللہ مولانا العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ بسط واجب الاحترام زینت مسند صدارت پیر طریقت راہبر شریعت یادگار اسلاف وارث علوم محدث ابدالوی جناب حضرت علامہ مولانا الحاج پیر محمد نور المصطفیٰ رضوی چشتی صاحب دامت برکاتہ العالیہ، جگر گوشہ حضور ابو الفیض محدث ابدالوی یادگار اسلاف پیر طریقت راہبر شریعت استاذ العلماء حضرت علامہ مولانا صاحبزادہ پیر محمد نور المجتبی چشتی صاحب دامت برکاتہ القدسیہ، اور شہزادہ اہل سنت جگر گوشہ حضرت قبلہ صاحبزادہ نور المصطفیٰ رضوی جناب محترم المقام عزت مآب حضرت علامہ صاحبزادہ محمد تحسین المصطفیٰ صاحب رضوی زیدہ شرفہ، دیگر بسط واجب الاحترام حاضرین و سامعین، میرے بزرگوں، دوستوں، نوجوان ساتھیوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج ایک مرتبہ پھر حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے ذکر دی برکت نال مینوں تانوں اس مرکز اہل سنت دے اندر مل بیٹھن دا موقع ملیا۔ اللہ کریم دی بارگاہ اندر دعائے اللہ پاک اس آستانے نو سدا سلامت رکھے اور حضرت محدث ابدالوی علیہ رحمہ دا فیض اسی طرح جاری و ساری رکھے، شہزادگان دی اللہ کریم خیر فرمائے، حضرت قبلہ چشتی صاحب نے اللہ تعالیٰ صحت و عافیت والی لمبی عمر عطا فرمائے۔ حاضرین کرام، میں دوران خطبہ اللہ رب العزت دے پاک کلام چوں مقدس کلمات حصول برکت واسطے تلاوت کرن دی سعادت حاصل کی تھی، جس دے اندر اللہ تعالیٰ نے ارشاد فرمایا تلک الرسل فضلنا بعضهم علی بعض۔ رب فرماندا ہے کہ میں رسولاں وچوں بعض نو بعض تے فضیلت عطا فرمائی، منہم من کلم اللہ، فضیلت دا ذکر کردیاں رب تعالیٰ نے ایک پیارے رسول دی فضیلت دا نال ذکر فرما دیتا کہ انہوں نے میں شرف کلام تو نوازیا، جناب موسیٰ علیہ السلام، پھر نال ہی فرمایا وَرَفَعَ بَعْضَهُمْ دَرَجَاتٍ، کہ انہاں وچوں ایک ایسی ہستی ہے جنہوں درجوں بلندی عطا فرما دی۔ صاحبزادگان علماء موجود نے، میں ایک طالب علم ہونے دی حیثیت نال عرض کر رہے ہیں کہ رب تعالیٰ نے فرمایا وَرَفَعَ بَعْضَهُمْ دَرَجَاتٍ، جمع نصیغہ ہے، حد بندی نہیں، درجہ بندی بھی نہیں فرمائی، فرمایا درجوں بلندی، یعنی باؤنڈری مقرر نہیں کی کہ درجہ کتوں تک بلند کیتا ہے، حد نہیں، حتیٰ کہ قرآن کریم دے اندر انبیاء اور رسول دے علوم ذکر ہوئے، جنہ جنہ نبیان دے علوم دا ذکر فرمایا اللہ نے حد بندی بیان فرمایا۔ مثال دے طور تے جناب آدم علیہ السلام دے علم دا ذکر قرآن کریم دے اندر ہے، وَعَلَّمَ آدَمَ الْأَسْمَاءَ كُلَّهَا،
اللہ فرماندا میں آدم علیہ السلام نو ناواں دا اسماء دا علم سکھایا، نام سکھایا، ہر چیز دا نام جناب آدم جان گیا۔ ہن حد بندی ہوگی کہ انہاں نو اسماء دا علم عطا فرمایا۔ جناب داؤد علیہ السلام دے علم دا ذکر فرمایا، رب تعالیٰ فرماندا ہے وَعَلَّمْنَاهُ صَنْعَةَ لَبُوسٍ لَكُمْ۔ اللہ فرماندا ہے کہ میں جناب داؤد نو زرہ بنان دا علم عطا فرمایا۔ جناب سلیمان علیہ السلام دے علم دا ذکر آیا، فرمایا علمنا منطق الطیر، میں سلیمان نو پرندیاں دی بولی دا علم عطا فرمایا۔ جناب خضر علیہ السلام دے علم دا ذکر آیا، فرمایا وَعَلَّمْنَاهُ مِن لَدُنَّا عِلْمًا، میں خضر علیہ السلام نو علم لدنی یعنی پردے دا علم عطا فرمایا۔ ہن اتھے علوم دی حد بندی ہوگی۔ آدم علیہ السلام اسماء تک محدود، داؤد علیہ السلام زرہ بنان دا علم رکھ دیں، خضر علیہ السلام علم لدنی پردے دا علم رکھ دیں، سلیمان علیہ السلام پرندیاں دی بولی دا علم، تے تواڈے تے میرے نبی دے علم دا بھی ذکر آیا نا، کسی ایک علم تک قید نہیں لائی بلکہ 1 2 5 10 فرمایا وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمُ، جتنے علوم نے اللہ فرماندا سا محبوب کو سارے دے سارے سکھا۔ اور پھر باقی انبیاء اور رسول علیہم السلام انہاں واسطے قوم قبیلے دی بھی قید لائی گئی۔ موسیٰ و عیسیٰ واسطے بنی اسرائیل تک دی حد بندی، شعیب علیہ السلام واسطے قوم مدین دی حد بندی، لوط علیہ السلام قوم لوط تک محدود نے، نوح علیہ السلام اپنی قوم نوح تک محدود نے، ہود علیہ السلام اپنی قوم عاد تک محدود نے، صالح علیہ السلام اپنی قوم سمود تک محدود نے۔ میرے نبی واسطے قوم قبیلے دی بھی حد بندی نہیں، فرمایا نہ وقت دی قید، نہ زمانے دی قید، نہ علاقے دی قید، نہ قوم دی قید، نہ قبیلے دی قید، بلکہ ہر رسول ایک قوم تے علاقے دا رسول تے مصطفیٰ دی باری آئی۔ رب نے فرمایا جتھوں تک خدا دی خدائی ہے اتھوں تک مصطفیٰ دی مصطفیٰ۔ کائنات دا کوئی ذرہ نہ رب دی ربوبیت تو بعد نہ میرے مصطفیٰ کریم علیہ السلام دی نبوت اور رسالت۔ سمجھ آگی گل؟ اور پھر بعض انبیاء دے معراج دا ذکر بھی قرآن وچ آیا، میں جلدی ضمناً عرض کر دینا۔ مثال دے طور پہ جناب حضرت ابراہیم علیہ السلام دے معراج دا ذکر ہے، ادریس علیہ السلام دے معراج دا ذکر ہے، عیسیٰ علیہ السلام دے معراج دا ذکر ہے، میرے تے تواڈے آقا کریم علیہ السلام دے معراج دا ذکر ہے قرآن کریم دے اندر، موسیٰ علیہ السلام دے معراج دا ذکر ہے قرآن کریم دے اندر۔ اشارے نال عرض کردا جانا جلدی۔ جناب عیسیٰ نبینا علیہ السلام آپ نے جس وقت قوم وچ اعلان فرمایا کہ اللہ تعالیٰ نے موسیٰ علیہ السلام دی امت واسطے ہفتے دا دن عبادت واسطے مقرر فرمایا سی، اس دن دنیا دے تمام کم حرام سن، لیکن اللہ پاک نے مینوں کتاب انجیل عطا فرمائی، او دے وچ مینوں حکم دے دتا گیا کہ تواڈے واسطے اتوار دا دن عبادت والا ہے۔ شریعت موسوی دے حوالے نال ہفتے دا جڑا دن سی او حکم منسوخ ہو گیا۔ یہودی اس گل تے چڑھ گئے، انہاں کیا موسیٰ علیہ السلام تو بعد کئی نبی تشریف لے آئے، کسی نے شریعت موسوی نو منسوخ نہیں آکھیا، تے انہاں نے منسوخ کہہ دیتا ساڈی تورات نو، لہذا انہاں سوچیا کہ جناب عیسیٰ علیہ السلام نو شہید کر دیتا جائے۔ سارے اکٹھے ہوئے جناب حضرت عیسیٰ علیہ السلام دی تلاش وچ، اللہ پاک نے جناب عیسیٰ علیہ السلام نو حکم فرمایا فلاں مقام تے پہنچو۔ عیسیٰ علیہ السلام ایک مکان وچ پہنچے، اے سارے یہودی رل کے جا رہے سن، انہاں دا بڑا جڑا گرو سی نا انہوں ذرا زیادہ جلدی سی، تے جنوں زیادہ جلدی ہوئے مریندا بھی ہوئی، وہ بہت طریقہ سی، وہ اگے ٹورے قوم پیچھے وہ جناب بڑی تیزی چگے جا رہا۔ جس وقت وہ پہنچیا نا اس مکان اللہ پاک نے اس مکان دی چھت نو کھول کے جبریل نو حکم دیتا جناب عیسیٰ نو آسمان دی بلندیاں تے اٹھا لیا۔ او جڑا پینچ سی نا او سب تو پہلے وڑیا اندر، ہو سکا کتھے عیسیٰ او کونے تلاش کرے، کدی ادھر کدی سجے کدی کھبے، اللہ نے او دی شکل ہی جناب
عیسیٰ دی طرح بنا دی پچھو قوم داخل ہوئی نا انہاں آکھیا ہاں بھائی انہوں ویک کے آکھیا او دا نا سی یشو انہوں ویک کے آکھیا لے بھائی ہون ہتھے چڑھے ہیں نا او آکھیا کی مطلب تواڈا آکھیا تو عیسیٰ نہیں ہونے آکھیا میں تے تواڈا بندہ ہن انہوں تے پتہ نہیں سی کہ میں میری مشابہت انہاں دی طرح ہو گئی او تے شیشہ لگا نہیں سی جڑا ویک کے ٹچ کردا لہذا قوم جناب ڈانگ سوٹا سدھا کیتا انہیں حال حال بڑی پائی پر انہوں نے انہوں مار دیتا اسی بھلیکھے وچ آج تک عیسائی ہے کہ جناب عیسیٰ علیہ السلام نو صلیب دے دیتا گیا یا شہید کر دیتا گیا ساڑھے گناہ لے کے دنیا تو چلے گئے لیکن میرا قرآن میرے رب دا فرمان آدھا وما قتلوہ وما صلب نہ انہوں نے شہید کیتا گیا نہ انہوں نے سولی تے لٹکایا گیا بلکہ بل رفعہ اللہ الیہ انہوں نے اللہ پاک نے آسمان دی بلندیاں تے اٹھا اے عروج جناب عیسیٰ دا ادریس علیہ السلام دے عروج معراج دا ذکر ہے بڑا دلچسپ کہ آپ اتنی عبادت کردے سن کہ عبادت دا شورا آسمانہ تے پھیل گیا آسمانہ تے رہنے والے فرشتے انہاں دی خواہش انہاں دے دل وچ خواہش پیدا ہوئی کہ اس نبی دا دیدار کریے جدی عبادت دے چرچے آسمانہ تک سورج تے ایک موکل فرشتہ انہیں اللہ دی بارگاہ چرز کی تھی مولا میں ادریس علیہ السلام دا دیدار کرنا چاہتا اللہ پاک نے اجازت دے دیتی او فرشتہ جناب ادریس دی بارگاہ چ حاضر ہویا آکے سلام پیش کیتا دسیا میں سورج تے موکل فرشتیاں چو ایک کان تے تواڈے دیدار واسطے حاضر ہویا تے جناب ادریس علیہ السلام انہوں پوچھیا کہ بھئی سورج دی تپش زمین تے بڑی ہوندی ہے جدو گرمی دی شدت ہوئے تے پھر اتھے کی عالم ہوئے گا اگو فرشتہ کہنے لگا تسی اللہ دے پیارے ہو میں تو انہوں کی دسنا بھی اتھے تپش کی نہیں ہے تسی اللہ نو عرض کرو تو انہوں سورج دی سیر کرا دے وہ تو انہوں سیر کرا دے حضرت ادریس علیہ السلام نے خواہش دا اظہار کیتا اللہ کریم نے قبول فرما لی تیاری ہوگی جناب حضرت ادریس علیہ السلام سیر سے تشریف لے گئے سورج دے طبقات دا معائنہ کر کے نا آواز قدرت آئی سجنا کوئی اور بھی چاہنا تے مانگ عرض کی تھی مولا میں موت دا ذائقہ چکھنا چاہنا میں نے یہ ذائقہ بھی چکھا تاکہ یہ ذائقہ چکھن تو بعد موت دی سختی دیکھ کے میں مزید تیری عبادت لگن نال کرا اللہ کریم نے فرمایا خواہش بھی پوری کر دینے موت دا ذائقہ چکھایا گیا پھر اس تو بعد دوبارہ زندہ کیتا گیا پھر پوچھیا ہون کوئی اور خواہش عرض کی تھی مولا ایک باری پول صراط تو بھی لنگا تاکہ دوزخ دا معائنہ کر کے مزید جذبے نال عبادت کرا حکم ہویا فرشتیاں نو لنگاؤ بھائی میرے پیارے نے پول صراط تو بھی گزر ہویا تے پھر پوچھیا ہون کوئی اور خواہش عرض کی تھی مولا جنت دا بھی معائنہ کرا دے جنت دی سیر بھی کرا دے ادریس علیہ السلام واسطے جنت دے دروازے بھی کھل گئے آپ تشریف لے گئے تے اندر جا کے ویکھیا دو شہد دیاں نہراں جنت دے میوہ جات حور و غلمان تے جدو جنت دا نظارہ کیتا نا تے کونے چ ہو کے بیٹھ گئے فرشتے کہ ہن واپس چلو انہاں کہا جی میں کوئی نہیں جانا میں کوئی نہیں جانا پوچھا کیوں نہیں جانا جناب تو انہوں تے واپس جانا پے گا آپ نے فرمایا بھائی جنت آن دا پروسیس رب نے کی طے فرمایا قانون ایوے پہلے موت دا ذائقہ پھر اس تو بعد وَإِن مِّنْكُمْ إِلَّا وَارِدُهَا پل صراط تو گزر پھر اس تو بعد جنت جانا ہے تے جڑا جنت گیا وَمَا هُمْ عَنْهَا بِمُخْرَجِينَ وہ فرماندا پھر جڑا ایک بار یہ پروسیس پورا کر کے آیا جنت وڑ گیا کڈیا نہیں جائے گا تے مینوں کیوں کڈ دے ہن رب فرماندا وَرَفَعْنَاهُ مَكَانًا عَلِيًّا اسا ادریس نو اعلی مقام تے فائز کر دتا کیونکہ فرشتے یہ بھی آکھیا سی کہ بھئی اے دروازہ ختم نبوت دے تاجدار دے آیا کھلے گا اے سب تو پہلے ادھے آمینہ دے لال تشریف لے آن گے انہاں تو پہلے کوئی داخل نہیں ہو سکتا ادریس علیہ السلام نے فرمایا تے تسی ایتھے کس واسطے تسی فرشتے کس واسطے تسی جنت وچ پہلے موجود نہیں انہاں کہا سی کہ استقبالی ہیں تے ادریس علیہ السلام فرمایا مینوں بھی استقبال واسطے اے میرا آج جناب ادریس علیہ السلام ہن اگے جناب خلیل علیہ السلام ابراہیم علیہ السلام جد الانبیاء آپ دے معراج دا ذکر وَكَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ مَلَكُوتَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ
زمین و آسمان دے ملکوت آپ نے دکھائے گئے، انج کر کے ویکھیا تحت صراط تک نظر پہنچ گئی، انج کر کے ویکھیا عرش اللہ تک نظر پہنچ گئی۔ دل چ خیال آیا کمال ہوگی، میں کھلوتا فرش تے ہاں ویکھدا عرش پہ ہاں۔ آواز قدرت آئی ہے خلیل شان میں تانوں دتی ہے صرف کہ تسی فرش تے کھلو کے عرش دیکھ رہے ہو، لیکن تسی او دل کر رسول فضلنا بعضهم علی بعض، ایک اوے جدے بارے چ ورفع بعضهم درجات، یا اللہ جڑا ورفع بعضهم درجات دا مصداق ہے اودے تے خلیل فرق کیے۔ آواز قدرت آئی خلیل اوے جڑا فرش تے کھلو کے عرش دیکھدا ہے، حبیب اوے جڑا عرش تے کھلو کے فرش ویکھدا ہے۔ اور پھر علماء دی موجودگی اندر ایک گل اور عرض کر دیں، عرش دا ایک معنی سب تو اچھی جگہ، علماء نے معنی کیتا ہے کہ عرش نو عرش اس تو آکھیا جاندا ہے کہ اس تو اتے کچھ نہیں، سب تو بلند بلند ہون دی وجہ تو عرش عرش ہے کہ پھر معراج دی رات تھلے حضور دا قدم اتے، اینو آندے نے ورفع بعضهم درجات، حد بندی نہیں، دردوں بلندی، لوکاں تے فیتے پھڑے ہیں۔ رب بھی فرمایا سی نا فکان قاب قوسین، یار میرا اتنا نیڑے ہویا جتنا مثل دو کمانا دے۔ پھر رب تعالیٰ بھی گل اگے ودا دیتی متا کو کمان لے کے چھک کے ناپڑ نہ لگ جائے کتنا فاصلہ، انہوں پتہ ہے نا لوگاں دی خباست دا خالق و مالک جڑے علام الغیوب ہے، انہیں اگو فرما دیتا او ادنا بھئی اتے فیتے لے کے ناپی نہ تیری اتے سوچ بھی نہیں پڑ سکتی یار محبوب محب دے کنا نیڑے۔ گل دی سمجھ آ گئی؟ تو اللہ کریم نے شانہ تک جس وقت رب نے حد بندی نہیں فرمائی، آدن تسی سنی حضور دی شان بیان کر کر کے حد تو ود دے ہو، میں کہ مولا تو حد بھی کھاتے سے بھی کتھوں تک ویکھو نا، سانو پتہ ہے کہ ساڑے ملک دی حد واگا بارڈر تک ہے، اسی کدی ٹپے ہیں پار قصور والے بارڈر وال ٹور جائیے او گنڈا سنگھ والا اسی اتوں بھی پار کدی، سانو پتہ ہے ساڈی حد ہے، ادھر چائنا باؤنڈری چلے جائیے اسی اتنے بھی کدی نہیں اگے ودے، سانو پتہ ہے ساڈی حد اتوں تک، تے تو وکھا نہ حضور دی عظمت دی حد کتھوں تک، حد تو دکھا ود دے اسی۔ اکابرین نے تے اے فرمایا محبوب دی شان انج بیان کرو، مقام و مرتبہ انج بیان کرو، ایک خدا نہ آکھو باقی مصطفیٰ نو جو مرضی۔ میرے اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین و ملت کشتہ عشق مصطفیٰ الشاہ امام احمد رضا، آپ نے تے حد ہی مکا دیتی نا کہ میں گل کیتی نا بھی جو مرضی آکو خدا نہ آکو، تے اعلیٰ حضرت نے کیا کیا جے ذوق اجازت دے رہا بریلی دے امام فرماندن میں تو مالک ہی کہوں گا کہ ہو مالک کے حبیب، ذرا چشتیاں علی سبحان اللہ، میں تو مالک ہی کہوں گا کہ ہو مالک کے حبیب، میں تو مالک ہی کہوں گا کہ ہو مالک کے حبیب، یعنی محبوب محب میں نہیں میرا تیرا، یعنی محبوب محب میں نہیں میرا تیرا، واہ کیا جود و کرم ہے شاہ بطحا تیرا، نہیں سنتا ہی نہیں مانگنے والا، فرش والے تیری شوکت کا علو کیا جانے، خسروا عرش پہ اڑتا ہے پھریرا تیرا۔ خسروا عرش پہ اے خدا دی خدائی دیا بادشاہ وا، خسروا خسر بادشاہ اگے حمزہ ندائیہ، اے خدا دی خدائی دے بادشاہ عرش پہ اڑتا ہے پھریرا تیرا، پھریرا جھنڈا،
صرف فرشاں تے حکومت نہیں، عرشاں تے بھی حکومت، تے پھر جدی جتھے حکومت ہوئے اتھے دی سیر کردا ہے نا، اس واسطے رب معراج کرائی سجنا، فرشاں دی سیر کیتی، اتھے بھی تے تیری حکومت ہے، اتھے دی بھی آ کے سیر کرو۔ ان جناب خلیل علیہ السلام دا معراج سمجھ آ گئی، زمین و آسمان دے ملکوت۔ جناب موسیٰ علیہ السلام دے معراج دا ذکر بڑی مشہور ذکر ہے، وَلَمَّا جَاءَ مُوسَىٰ لِمِيقَاتِنَا وَكَلَّمَهُ رَبُّهُ، اللہ فرماندا موسیٰ علیہ السلام میرے مقرر کیتے وقت اور مقام تے پہنچ گئے، تے پھر جدو میرے نال کلام فرمایا جناب موسیٰ نے، تے کلام میں جدو لطف آیا نا، تے نال ہی آکھے ربی ارینی انظر الیک، مولا میں تیرا دیدار کرنا چاہتا، کلام ہی چنی لذت ہے، دیدار ہی کنا ذوق ہے۔ اچھا موسیٰ علیہ السلام نے ڈیمانڈ کیتی ہے تے نال ہی جواب ہے لم ترانی، تسی نہیں ویکھ سکتے، اگو کلیم اللہ عرض کیتی مولا میں نہیں ویکھ سکتا، تو تے بھی کھا سکتا۔ فرمایا ٹھیک ہے، اگر تسا میری ذات دا جلوہ ویکھنا ہے، اے دے واسطے پہلے صفات دا جلوہ ویکھنا ہے۔ ماشاءاللہ حاجی صاحب تشریف لے آجی، شیخ اوپر آتی ماشاءاللہ جی، ریاض صاحب اللہ تعالیٰ سلامت رکھے جی، ہر محفل اتھے حاضر ہوندے، اللہ پاک قدم قدم تے برکتاں عطا فرمائے۔ تو گل عرض کر رہے ہیں کہ جناب موسیٰ علیہ السلام نے ڈیمانڈ کی تھی، رب تعالیٰ نے فرمایا ٹھیک ہے پھر وَلَٰكِنْ انظُرْ إِلَى الْجَبَلِ، میں پہاڑ تے صفات دا جلوہ گراواں گا، جنہوں قرآن نے تجلہ کیا، او گراواں گا۔ فَإِنِ اسْتَقَرَّ مَكَانَهُ، اگر پہاڑ اپنی جگہ تے ٹھہریا رہا، فَسَوْفَ تَرَانِي، پھر ان قریب تسی بھی میں نو ویکھ سکتے۔ مشروط کر دیتا نا، پہاڑ دے اتے جلوہ گران تے پھر ویکھن تے پھر ٹھہریا رہا تے تسی بھی برداشت کیتا تے پھر ذات دا ویکھ سکتے۔ موسیٰ علیہ السلام، اچھا پھر مزے دی گل لے صفات دا جلوہ وہ بھی ڈائریکٹ نہیں دکھایا جا رہا، وَلَٰكِنْ انظُرْ إِلَى الْجَبَلِ، پہاڑ وچ ویکھنا، ڈائریکٹ نہیں دیکھنا۔ موسیٰ علیہ السلام نے عرض کی تھی مولا ٹھیک ہے، پھر جس وقت وہ جلوہ گریا نا پہاڑ تے، قرآن اخدا جَعَلَهُ دَكًّا وَخَرَّ مُوسَىٰ صَعِقًا، پہاڑ پاش پاش ہو گیا، موسیٰ بے ہوش۔ رب عالم نے تجھ کو بلایا وہاں جس جگہ پر کسی کو بلایا نہیں، ایک جلوے نے موسیٰ کو بے خود کیا، لامکان پہ بھی تو ڈگمگایا۔ موسیٰ صفات دی جھلک ویکھ کے برداشت نہ کر سکے تے میرے محبوب ذات دی جھلک ویکھی تے خالق آپ آکھیا ما زاغ البصر وما طغى۔ اور امام حلبی نے بڑی خوبصورت اتھے گل لکھی، آپ فرماندے ہیں جس وقت موسیٰ علیہ السلام صفات کا جلوہ دیکھیا نا، اس تو بعد حضرت موسیٰ کلیم اللہ 30 میل دور راتی اندھیرے وچ پتھر تے ٹردی کیڑی نو ویکھ بھی لیندے سن، اودے قدماں دی آہٹ بھی سن لیندے سن۔ خانقاہ ڈوگرا لیو، اللہ دے ولی دے قدماں چ بیٹھ کے معراج شریف دا ذکر سنن والے ہو، علماء دی موجودگی اندر صاحبزادگان موجود نے، صرف مینوں اتنا دسو جس موسیٰ نے صفات دا جلوہ ویکھیا او کیڑی نو ویکھ بھی لوے، ایڈی دوروں کیڑی دے قدماں دی آہٹ بھی سن لے، جس صفات دا جلوہ ویکھیا اودی سماعت اور بصارت اتنی تیز ہو جائے کہ جس مصطفیٰ ذات دا جلوہ ویکھیا پھر انہوں نے تصرف دا کی مقام ہوئے گا۔ آئی تے لوگ اس چکر اچنے ہو جی اتنا لمبا سفر ایک پالی طے کیویں ہو گیا، یہی گلاں کافراں کیتیاں سن۔ اور علماء نے مسجد اقصی لے جان دی حکمتاں وچوں ایک حکمت اے بھی لکھی کہ اگر ڈائریکٹ آسمانہ دی سیر کرائی گئی تے کافر پوچھن کی ویکھیا، انہاں تے کیونکہ آسمانہ دی سیر کدی کیتی نہیں تے مسجد اقصی دی انہاں کیتی ہوئی سی، اکھاں ویکھیاں جڑیاں چیزاں سن او بھی دکھا دتیاں تاکہ انہاں نوں تسلی ہو جائے کہ معراج جسمانی۔ اج دا مسلمان کلمہ پڑھ کے جسمانی معراج دا انکار کردا، اودوں دا کافر جھگڑا ہی اس گل تے کر رہا سی کیونکہ حضور نے جسمانی معراج
ہن میرے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام نو مسجد اقصی لے جایا گیا. ادھی بھی ایک حکمت علماء نے ایک اور بھی بیان کی تھی کہ مسجد اقصی کیوں لے جایا گیا. ایک تے 1,24,000 کم و بیش انبیاء اور رسول نو تے جمع فرمایا گیا. او جڑا وعدہ میثاق لتؤمنن به 1,24,000 کم و بیش دی ارواح نو جمع کر کے فرمایا ضرور ایمان لے آنا. اس رات اس وعدے دی وفا دی بھی رات سی. پھر اس تو علاوہ مسجد اقصی دے در و دیوار پلر ستون یہ اللہ دی بارگاہ چرچ کر دیں مولا ہر نبی دا جلوہ دکھائے ہی جدے صدقے کل کائنات بنائی اس محبوب دا بھی پھر تے پوا چھائے. دیکھ لو میری ایک تقریر ہے میں جمعے تے بیان کی تھی پورا ٹاپک ہے کہ بھئی حضور علیہ السلام نال محبت کرن واسطے دل دی قید نہیں. حالانکہ جد نال بھی محبت کیتی جائے دل ضروری ہے تے حضور علیہ السلام دی محبت واسطے دل دی بھی قید نہیں. مطلب کی کیویں اس نے حنانہ نے محبت کیتی او دا دل کوئی نہیں. احد پہاڑ نے محبت کیتی او دا دل کوئی نہیں. مسجد اقصی دے ستون پلر در و دیوار محبت کر دین انہاں دا دل کوئی نہیں. ویکھ لو دل دی بھی رب نے حد بندی نہیں فرمائی. جنہ جنہ پیار کیتا کہ سونیا کدی آنا. حضرت خواجہ غلام فرید کوٹ مٹھن دے شہنشاہ عرض کردے نے ایک واری لنگیا ساڈی تو جاتے داریاں کرے ساں سکہ لہات پھول پان مصری لاچیاں منگے ساں اترے گلاب مل مل دھوے ساں میں لوے ساں سیر پوے ساں کول بٹھے ساں دولا بنا. میرے آقا کریم دے غلاموں پتھرا میرے نبی نال محبت فرمائی. میرے آقا نال درختہ نے محبت فرمائی. میرے آقا دے نال بے جان لکڑی دے ستونہ پیار کیتا. میرے مصطفیٰ کریم کیونکہ اے مقصود کل کائنات نے. ہن ذرا توجہ کرنا جناب موسیٰ دیدار منگیا جواب ملیا لن ترانی. کوئی ثابت کرے میرے آقا نے ایک بار آکھیا ہوئے مولا میں تیرا دیدار کرنا چاہنا میں نو اپنا دیدار کرا. اوے اتھے کلیہ تبدیل ہے اتھے قواعد بدل جاندے قانون بدل دینے. موسیٰ 40 روزے رکھ کے پورا چلا لا کے پھر آندن کلام کرن تے دیدار طلب کرن. جواب ملتا لن ترانی. محبوب منگتا نہیں اپنا گھر چھڑ کے چاچے دی دھی دے گھر چادر تان کے سو جائے. رب جبریل نو گھل کے آکھے میرے یار نو جگا کے کہہ ان اللہ اشتاقا الى لقائکا. اے پیارے حبیب اللہ تیرے نال ملاقات دا مشتاق. ہن ایتھے دیدار منگیا نہیں گیا. تور تے گل کرن والے دیدار طلب کر رہے. تور پر رفعت لا مکانی کہاں لن ترانی کہاں من رآنی کہاں. تور پر رفعت لا مکانی کہاں لن ترانی کہاں من رآنی کہاں. جس کا سایہ نہ ہو اسے
جزا آج کی رات ہے، جس کا سایہ نہ ہو اس کا ثانی کا، اس کا ایک معجزہ آج کی رات۔ میرے مصطفیٰ کریم علیہ السلام دی سیر۔ اچھا پھر یقیناً تسی حضرت صاحب قبلہ بیان کر دینے، قبلہ چشتی صاحب، صاحبزادہ صاحب، رب تعالیٰ نے خود فرمایا میں لے کے گیا، سبحان الذی اسریٰ بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی۔ رب فرما رہے ہیں میں لے کے گیا، ٹھیک ہو گیا۔ موسیٰ علیہ السلام دے بارے رب بھی آکھیا وَلَمَّا جَاءَ مُوسَىٰ لِمِیقَاتِنَا، موسیٰ تشریف لے آئے۔ خلیل علیہ السلام دے بارے بھی رب فرمایا کہ خلیل آپ آکھیا انی ذاہب الی ربی، میں رب دی بارگاہ جان والا۔ موسیٰ دے بارے آکھیا آپ آئے، عیسیٰ دے بارے حضرت ابراہیم دے بارے فرمایا آپ آئے، تے محبوب دے بارے آکھیا میں لے کے گیا، محبوب دے بارے فرمایا میں لے کے گیا۔ تے پہلے ہر قسم دی عجز و انکساری تو پاک ایسے جملے ارشاد فرما دیتے، سبحان اللہ، پاک کے اوزات ہر قسم دے عجز و انکساری تو پاک۔ کیڑی ذات؟ اسریٰ بعبدہ، او ذات جیڑی اپنے بندہ خاص نو جن نے سیر کرائی، لیلن رات دے کچھ حصے، اتھے بھی مولوی چکری جا گئے کہ رات کے کچھ حصے میں اتنا لمبا سفر، مقام وحی ہے نا جتوں وحی دا نزول ہوتا ہے، اتھوں لے کے مکہ شریف تک پتہ کتنا عرصہ لگتا ہے؟ 3 لاکھ سال دی مسافت۔ ایک کول 50,000 سال دا بھی ہے، اگر 50,000 سال دا کول بھی لے لو تے تھوڑا تے نہیں، پھر جبریل کنی دیری 50,000 سال ہی چاہتا کنی دیری۔ دیکھو نا یوسف علیہ السلام کوچ بھرا رسی کٹ رہے ہیں، آواز قدرت آندھی جبریل چل، یا اللہ کہتے فرمایا رسی کٹن تو پہلے پہلے تھلے پر بچھا یوسف نو چو، ایک آن وچ جناب یوسف دے تھلے پر رکھ دیں، وہ چھری چل رہی، رسی کٹی یوسف پر آن، 50,000 سال دا فاصلہ جبریل کی نہیں جلدی طے کی۔ ایک گل دوسری مثال، جناب خلیل علیہ السلام بیٹے دے گلے تے چھری چلانی شروع کی تھی، ادو رب آواز دی، فرمایا جبریل جلدی کر، مولا کی حکم ہے، فرمایا جنت جا، جنت چو دنبا لے کے خلیل کول پہنچ، مناج اسماعیل نو کٹ، دنبا تھلے رکھ، او چھری چلا اندر ہاتھ نہیں پھڑنا، روکنا نہیں، ٹوکنا نہیں۔ میں صرف اینا کہنا ہے قد صدقت الرؤیا، اینا الفاظ دے وچ وچ تو پڑھنا ہے۔ میں آکھیا ایک آن وچ جبریل کھوئی چپڑے، ایک آن وچ جبریل نارے نمرود وچ پہنچ کے اگ گلزار بنانے وچ کردار ادا کرے، ایک آن وچ خلیل دے ہتھاں تھلو اسماعیل نو کڈے پتہ بھی نہ لگن دے تے دنبا تھلے رکھ دے۔ اے تے اوے جیڑا نبی دے قدم چوم کے جگان آیا سی، جے خادم دا اے مقام ہے آقا دا کی مقام ہوئی۔ اللہ یا رسول زندہ باد۔ اچھا قرآن کریم دے اندر سورہ نمل دے اندر آصف بن برخیہ دا ذکر ہے جڑا بڑا مشہور ہے، جی میں تسی سہرے لائے نے، میں لگدا تسی پہلی باری سننا، ہر بندے نو پتہ ہے آصف بن برخیہ کون ہے، سلیمان علیہ السلام دا امتی ہے، خادم ہے، غلام ہے، اللہ دا ولی۔ جناب سلیمان علیہ السلام نو ہدہد نے ایک تخت دی خبر دیتی کہ میں یمن دے علاقے سباج ایک تخت دیکھے جدے تے ایک ملکہ بیٹھی حکمرانی کاری، صاحب تفسیر مظہری نے وہ دی ڈیٹیل لکھی کہ 40 گز اونچائی، 40 گز چوڑائی، 80 گز لمبائی ہے اس تخت دی، تے او دے چاروں پائے سیسا پگلا کے زمین وچ گڈے، عورت سورج دی پوجا کر دی ہے، یسجدون للشمس من دون اللہ، سورج دی پجاری ہے۔ حضرت سلیمان علیہ نبینا علیہ السلام نے جدو خبر ملی تے آپ نے فرمایا یا ایوہ الملأ ایوکم یاتینی بیارشیہا، اے میرے درباریو تواڈے چو کون ہے جڑا مینوں ملکہ دا تخت لے آ کے دے،
ویسے ایک گل جس وقت کلمات میرے ذہن چان یا میں پڑھا نا میرے ذہن چ گل آندی بھئی جڑے مولوی آکھدے نے صرف اللہ ہی سے مانگو، جی انج دی نبیاں تبلیغ کیتی ہوندی تے پھر نبی نے امت کولو غیر اللہ کولو منگیا کہ مینوں تخت چاہیدا ہے، تے جے تبلیغ انج دی ہوندی تے قوم اگوں آکھدی نبی تسی آپ ہی تے دسے اللہ کولو منگو، تے پھر ساڈے کول تخت کیوں منگدے؟ سمجھ آئی گل؟ ہن سلیمان مانگ رہے ہیں تے اگوں قوم جڑے جڑے آپ دے تابع نے، حشر علی سلیمان جنودہ من الجن والانس والطیر فہم یوزعون، جنہ چو کچھ جن، انسانہ چو کچھ انسان، پرندے چو کچھ پرندے سلیمان دے تابع۔ ہن او جڑے آپ دے زیر کنٹرول نے انہاں چو قال عفریت من الجن، سیدی اعلی حضرت ادا ترجمہ کر دین جنہ وچوں ایک خبیث جن اٹھیا، انہیں آکھیا انا آتی کبھی، جی حضور مینوں آرڈر کرو میں لے کے آؤں۔ فرمایا دیر کنی لائیں گا؟ 2 مہینے لگ دے نہیں، 1 مہینہ جانتے 1 مہینہ آن، 2 مہینے دی مسافت 10 کنی دیر وچ لے آئیں گا؟ کہندا دیر کیڑی، قبل ان تقوم من مقامک، تسی مجلس برخاست کرو، اجے سیدھی طرح سارے نشستاں چوں باہر نہیں جان گے، میں پہلے لے آواں۔ ہن تسی حیران اس تو نہیں ہوئے کہ جن نے کر سکدا ہے؟ جنہاں دی طاقت تے مندے نے سارے، اس حضرت سلیمان نوں نہیں پتا سی کہ 14 صدیاں بعد نہیں، 1000 سال بعد بھی ایک قوم آئے گی، ہر بندہ جدید ٹیکنالوجی نوں منے گا تے سنے جنہ دی طاقت بھی منے گا، ولیاں دی نہیں منے گا۔ آپ فرمایا جنہ تو بہ جا، آپ نوں پتا سی کوئی ایسا ہے جڑا اس تو پہلے لے آ سکتا، ایک گل کر، فرمایا بہ جا مینوں اس تو پہلے چاہیے، کتنا دیر اتنا صرف اینج کرنا ہے تے تخت آ جانا ہے، فرمایا بہ جا مینوں اس تو پہلے چاہیے۔ وہ بہ گیا تے ایک بندہ اٹھیا، ایک بندہ، اچھا قرآن نے دا تعارف کیویں کرایا؟ جو قرآن نے تعارف کرایا پیش کر دیں گے۔ اللہ کریم فرماندا ایک بندہ اٹھیا، کون؟ قال الذی عنده علم من الکتاب، کتاب وچوں کچھ جانن والا آصف بن برخیا اٹھیا، آدھا میں لے کے آواں گا۔ فرمایا دیر کتنی لائیں گا؟ عاجزی تے انکساری نال ہاتھ بن کے نظراں جھکا کے عرض کر دے، اے اللہ دے نبی میں جن نہیں ہاں، جنہ کولو دیر ہو سکتی ہے ولیاں کولو دیر نہیں ہو سکتی۔ سلیمان علیہ السلام دے مدرسے دا طالب علم سی، علم من الکتاب۔ میرے دائیں بائیں عظیم شخصیات موجود نے، استاد شخصیات موجود نے، آل کتاب نہیں من الکتاب، من تبغیض ہے، کتاب وچوں کچھ جانن والا، تے جس کتاب وچوں کچھ جاندا ہے وہ کیڑی کتاب ہے؟ زبور۔ تے زبور کی ہے؟ لما آتیتکم من کتاب، وہ آپ بھی من کتاب ہے، یعنی کچھ وچوں کچھ جانن والا۔ آدھا میں لے آواں گا، اور میں دیر کی نہیں لائیں گا، کہندا میں تے حضور یہ بھی نہیں آدھا اکھ بند کرو، میں بے ادبی سمجھدا، تسی طبعاً عادت دے مطابق پلک جھپکنی ہے، جویں اسی جھپکدے ہیں، طبعاً تسی پلک جھپکنی ہے، تہاڈی اتلی پلک قبل ان یرتد الیک طرفک، اتلی پلک تھلوی نال بعد جڑے گی، میں کھلی اکھ لے کے 2 مہینے دی مسافت۔ فلما رآہ مستقرا عنده، قرآن آکھ رہا ہے سلیمان علیہ السلام پلک جھپکن تو بعد اپنے سامنے تخت موجود پایا۔ اگلی گل میں بعد وچ کرنا کہ اگوں ارشاد کی فرمایا تخت سامنے پا کے، لیکن پہلی گل کلیئر کر لئیے کہ آصف بن برخیا آکھدا میں لے کے آواں۔ کتھے سن اس وقت؟ شام وچ، تے تخت یمن وچ۔ سمجھ آ گئی؟ کتنا سفر ہے؟ 2 مہینے دا۔ تے شام وچ بیٹھے بیٹھے ہلے نہیں، اٹھے نہیں، تخت لے کے رکھ دیا۔ ہن اگر شام وچ آصف بن برخیا ہے تے تخت لین کون گئے؟ آخر تسی حضور ابو الفیض رحمت اللہ علیہ دے فیض یافتہ ہو، تسی تے گل اشارے نال سمجھن والے، تسی فوراً گل نو پک کر دے۔ اگر وہ شام سن تے یمن کون گیا؟
آج مولوی چکر ہی نبی مکے ہو مدینے نہیں، مدینے ہو مکے نہیں، مکے ہو خان کا ڈوگرا نہیں، خان کا ڈوگرا ہو تو سرگودے نہیں. میں کہ پہلے ایدہ تے فیصلہ کر آصف بن برخیہ کتے سی. او ایک بیمان جیل میں بے کے بک بک سوشل میڈیا تے کردہ مرزا آکھے دیکھیں نا، آپ ہمیں ریفرنس دیتے ہیں آصف بن برخیہ کا، اس کا ذکر تو قرآن میں آ گیا. داتا کا ذکر قرآن میں دکھائیں، خواجہ کا ذکر قرآن میں دکھائیں، غوث اعظم کا ذکر قرآن میں دکھائیں، بابا فرید کا ذکر. میں کو کمینیاں تینوں اجے تک سمجھ نہیں لگی. بھائی اللہ نے پہلی امتاں دے ولیاں دے کمالات قرآن وچ بیان اس تو کیتے ہیں کہ جنہاں سلیمان دے کلمے پڑھے انہاں دی یہ شان ہے، تے جنہاں ختم نبوت دے تاجدار دا کلمہ پڑھیا اس امت دے ولی دا کی مقام ہوئے. بھئی جڑے زبور دا علم رکھ دیں وہ اتنی پاور رکھ دیں تے جڑے قرآن دا علم رکھ دیں. تو ہن آصف بن برخیہ اگر شام ہے تو یمن کون ہے؟ یمن ہے تے شام کون ہے؟ آکھے یہ ولی کی کرامت ہے. اخیر گالت تھی مکنی ہے یہ ولی کی کرامت ہے. میں کہ پھر پتہ ہی کرامت دا مقام زیادہ یا معجزے دا؟ آکھے نہیں، معجزہ تو پھر نبی کا ہوتا ہے، معجزہ تو پھر کرامت سے اوپر ہے، فوقیت رکھتا ہے. میں کہ پھر مان تے جے آصف بن برخیہ دی ایک کرامت ایک لمحے وچ 2 مہینے دا سفر طے کر کے ہلے بھی نہ غائب بھی نہ ہوئے اودے واسطے زمانہ بند ہو سکتا ہے. جے ولی دی کرامت دا مقام ہے، مصطفیٰ دے معجزے دا کی مقام ہے؟ کیونکہ معراج حضور علیہ السلام دا معجزہ ہے. کرامات اہل حدیث دے اندر ایک واقعہ نقل کیتا گیا کہ مولانا غلام رسول صاحب دے حوالے نال قلعہ میاں سنگھ والے نائی کول گئے حجامت کروان. نائی حجامت کر رہا، سامنے ایک بارات گزری تے نائی رو پیا. غلام رسول صاحب نے پوچھا بھی کیوں روئے ہیں؟ اس آکھیا جی یہ بارات دیکھ کے میں نو بچھڑیا پتر یاد آ گیا. میں کہ اس بارات نال تیرے بچھڑے پتر دا کی تعلق؟ انہیں کہا جی جتھے بارات جا رہی ہے میرا پتر کافی سالاں دا اغوا ہو گیا، پھر او دا رشتہ ایتھے ہویا سی جتھے اے دولہا جا رہے. اج میرا پتر ہوندا تے بارات دی ہوندی، میں نے اس واسطے دی یاد آ گئی. مولوی صاحب نے آکھا چھوڑ، باقی وال پھر کٹی، ایک پھیرا گھر پا کے. مولوی صاحب نے جدو آکھا نا گھر پھیرا پا، نائی نے گل مان لئی. نائی گھر گیا تے ویکھیا ویڑے چ اوداں کئی سالاں دا بچھڑیا پتر بیٹھا. ابا جی نو ویکھ کے نسیا بیال، ابا پتر ال بغل گیر ہوئے، متھا چومیا، پتر کتے سے؟ ہو سکے جی مینوں سندھی اغوا کر کے سندھ لے گئے. انہاں مینوں ہوٹل تے ویٹر رکھیا، کئی سال گزر گئے، میں اوتھے ویٹری کردا رہیا. اج عجیب معاملہ ہویا، ایک گاہک نے روٹی منگی، میں تندور تو چوک کے ٹیبل ال جا رہا، ایک بابا آیا، انہیں میری باں پھڑی تے بس پھر مینوں نہیں پتہ لگا ایک پیر سندھ سی، دوجا پیر ساڈے گھر دے ویڑے، دوجا پیر ساڈے گھر دے ویڑے. انہیں آکھیا اچھا بابا کون سی؟ انہیں کہا میں تے نہیں جاندا. اچھا جاندا نہیں پہچاندا ہے؟ اگر بابا سامنے آئے تے پہچان جائے گا. انہیں کہا بابے دی میں نشانی فوراً لا لئی سی، میں نہ تو تے واقف نہیں لیکن جتھے بھی لبا نا میں پہچان جاواں گا. انہیں کہا کی نشانی لائی؟ کہندا بابے دا ادھا سر منیا سی تے ادھے وال اجے باقی سی. نائی نے پھڑیا باں تو دکان تے لے آیا تے مولانا غلام رسول صاحب بیٹھے کہنے لگا ای تے بابا مینوں گھر چھڑ کے آیا. میں کہ مولوی او گل تسی لکھ دتی ہے، اسانوں کوئی اعتراض نہیں، اسی تے کرامات دے منن والے، صرف اینا دس دیو غلام رسول نائی دی دکان ہے تے جے او نائی دی دکان ہے تے سندھ کون گیا تے جے او سندھ گئے سن تے نائی دے گھر کون آیا سی تے جے نائی دے گھر سی تے دکان تے کون سی؟ آکھے یہ کرامت ہے. میں کہا غلام رسول دی کرامت مندہ ہے، محمد رسول اللہ دا معجزہ کیوں نہیں مندہ؟ ایک باری کو سبحان اللہ. میں نے تو یاد ہی نہیں، میں
تقریر شروع کرنے وجہ کی تھوڑا ذوق ہی ایسا ہے سارے رل کے ایک باری سبحان اللہ ہن میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام معراج حضور علیہ السلام دا معجزہ آقا کریم علیہ الصلوۃ والسلام نو معراج ہوئی اچھا کئی اس وقت جڑے نو مسلم سن اجے پورے اسلامی داخل نہیں سن ہوئے یعنی نوے مسلمان سن معجزہ معراج سن کے دوبارہ مرتد ایک تے اے دلیل ہے کہ حضور علیہ السلام جسمانی معراج بیان فرمایا جی دی وجہ تو دین تو پھر گئے خواب دی گل ہوندی تے میں جے میں راتی ستا سا خواب وچ ویکھیا راتوں رات میں مکے پہنچ گیا پھر مدینے پہنچ گیا مدینہ تو کربلا نجف اشرف بغداد ساری سیر کر کے پھر میں سویرے فجر دی اذان ہوئی تے اپنے بسترے تے سا تساں کوئی انکار کرنا ہے تے جے میں آکھا نہیں جی میں جاگ دیاں گیا تساں مننا نہیں مننا میری تے نہیں مننی لیکن جنوں رب نے شاناں دتیاں اصل تسی یہ ویکھو کہ ابو جہل ایسا بدبخت حضور نے دسیا کہ میں معراج تو آیا نہیں منے اپنی اپنی قسمت دی گل کہ ابو جہل حضور کو سن کے نہیں منیا تے کمال ابو بکر تیرے تو ابو جہل کو سن کے مان گیا اچھا یہ دو حضور دے ساتھی نے ابو بکر اور جبریل بڑے پرانے ساتھی یہ ایسے ساتھی نے کہ دو سفر نے حضور علیہ السلام دے لمبے ہجرت والا تے معراج والا ذرا سبحان اللہ کہہ دیو میرے وال توجہ کر ہجرت والا سفر تے معراج والا سفر دو سفر نے حضور دے یہ دوویں نال نے ہجرت والے سفر وچ ابو بکر نال ہے معراج والے سفر وچ جبریل نال ہے اچھا معراج والے سفر وچ جبریل آپ حضور دے گھر آئے ہجرت والے سفر وچ ابو بکر نہیں آئے بلکہ حضور خود چل کے ابو بکر دے گھر خود سرکار تشریف لے گئے اچھا ویکھ لو پھر جس دے گھر پیر آ جائے حضرت صاحبزادہ نور المصطفیٰ صاحبزادہ نور المجتبیٰ صاحب تے مرید کئی سال نہیں بھولدا تے جناب ام المومنین عائشہ صدیقہ فرماندی ہیں ایک دن ایسا نہیں کہ حضور ساڈے گھر نہ آئے جنہاں دے گھر نبیاں دا سردار روزانہ جائے نبیاں دا امام نبیاں دا سردار قائد المرسلین کیڑیاں اچیاں بختاں والا جدا ماہی گھر آ جاوے مقدر اس دھرتی دا جتھے آقا قدم ٹکاوے عاشق جس دی دھوڑ نو ترسے او آپ ہی پھیرا پاوے آزم کدے شفا نہ منگے جنوں آقا پچھڑ آوے ہجرت دا ساتھی تے معراج دا ساتھی ہجرت والے ساتھی دے دروازے تے خود رسول تشریف لے گئے معراج والا ساتھی خود حضور دے دروازے تے حاضر ہویا معراج والا ساتھی سواری لے کے آیا ہجرت والا ساتھی سواری بن کے گیا معراج والا ساتھی سدرا والے موڑ تک گیا تے ہجرت والا ساتھی توڑ تک گیا آج بھی دامن مصطفیٰ آج بھی پہلو مصطفیٰ لیٹے حضرت سیدنا صدیق اکبر اور حضرت سیدنا فاروق اعظم ایک او ہستی ابو بکر پاک جس غار وچ بھی حضور دا پہرا دیتا ایک او ہستی جدے سائے تو شیطان ڈرے میرے والد صاحب رحمت اللہ علیہ فرماندے سن او جڑی قوم روزہ رسول دے اندر نہیں جاندی بارو بار سلام پیش کر رہے ہیں حاجی صاحب اس سال اسی رل کے ساں مدینہ پاک اساں او بندے اس سال بھی ویکھن اندر نہیں جاندے میرے والد صاحب رحمت اللہ علیہ انہاں بندیاں دے بارے فرماندے سن اندر ابو بکر تے عمر لیٹے ہوئے تے دو میں جنے اج بھی پہرا دے رہے ابو بکر حضور دے نیڑے کسی بے ایمان نو نہیں لگن دیندا تے عمر کسی شیطان نو نہیں اور چراغے گولڑا پیر نصیر فرماندن کے نام آنے سے
آنے سے نام آنے سے ابو بکر عمر کا لب پر کیوں بگڑتا ہے، کیوں بگڑتا ہے؟ وہ پہلو میں سلائے ہوئے ہیں، کیوں بگڑتا ہے؟ وہ پہلو میں سلائے کشتیاں اپنی اپنی کشتیاں اپنی کنارے سے لگائے ہوئے ہیں، کیا وہ ڈوبے جو، کیا وہ ڈوبے جو محمد کے طرح، کیا وہ ڈوبے جو محمد کے طرح؟ اور سنیو خوش نصیب ہو تہاڈا چنگیاں نال تعلق ہے۔ اج کوئی حضور دی آل نو بھونک رہا، کوئی حضور دے صحابہ نو بھونک رہا، تہاڈا ایمان بچیا، اے خاص مدینے دے تاجدار دی تہاڈے تے نگاہ ہے۔ اور حضرت پیر نصیر الدین نصیری شعر وچ گل کیتی، آپ فرماندے ہیں کہ تیری الفت کی تو ہے آقا، تیری الفت کی تو ہے جس کی بدولت ہم لوگ، توجہ، تیری الفت کی تو ہے جس کی بدولت ہم لوگ کفر کے دور میں ایمان بچائے ہوئے ہیں، کفر کے دور میں ایمان بچائے۔ میں پھر واپس آ رہا اپنی گل کو، سبحان اللہ۔ 2 گھنٹے اجے اور پے نے، اگر تسی انجی سبحان اللہ آکھو تے میں پونے 2 گھنٹے رعایت کر سکتا۔ سمجھ آگئی گل؟ اللہ تعالیٰ سلامت رکھے۔ خلیل علیہ السلام ملکوت دیکھے نا، حجابات ہٹ گئے، ایک بندے نو چھپ کے گناہ کردیاں ویکھیا اپنے امتی نو، تے ویکھدیاں نال عرض کیتی مولا انو فنا کر دے، یہ گناہ کر رہے، اللہ تعالیٰ نے دعا قبول فرمائی۔ دوسری طرف نظر دوڑائی، ایک بندہ چھپ کے گناہ کر رہے، او دے واسطے بھی ہلاکت دی دعا فرمائی، اللہ دعا قبول فرمائی۔ تیسری جگہ تے ویکھیا اللہ نے انہوں بھی فنا کر دیتا، ہلاک کر دیتا۔ چوتھے بندے نو ویکھیا دعا کرن لگے نا، رب فرمایا خلیل میرے بندیاں واسطے اس طرح دعا نہ کر۔ 70 ماواں دا پیار رکھن والا خالق و مالک، لوگ اے تے 10 دن قبر میں بچھو ہوں گے، سانپ ہوں گے، کدی رب دی رحمت بھی دسو تے بندے سیدھے راہ تے آ جان۔ قرآن بھی یہی درس دے رہا، بشیرم و نذیرا، پہلے خوشخبری سنا پھر ڈرا۔ لوکاں نو صرف اے نہ دس قبر وچ بچھو آن گے، اے بھی دس حضور آن گے، انج دا بن جا سرکار دا سامنا کرنے۔ سمجھ آ گئی نا گل؟ رب دی صرف عذاب نہیں، او دی صفت ہی رحمت ہے۔ فرمایا خلیل تسی خلیل ہو، جس بندے نو گناہگار ویکھ رہے ہو دے خلاف دعا کر رہے ہو، جدوں میں حبیب نو سدنا ہے نا، میرے مصطفیٰ کریم علیہ السلام دی جدو سواری آندی ہے تو جبریل امین سواری لے کے آئی، پوچھو حضرت قبلہ تشریف فرمان، سب تو پہلے گل ہی امت دی بخشش دی۔ میرے نبی دنیا پہلا قدم رکھیا، مولوی اشرف تھانوی نے شروع 30 وچ لکھیا کہ سجدے دی حالت ہی سرکار تشریف لے تے مٹی دی مٹھ بھر لی آندے ہیں، تے دیگر محدثین علماء سیرت نگاراں نے لکھیا شہادت علی انگلی بلند کر کے پہلی گل ہی امت دی بخشش دی۔ اعلان نبوت 40 سال تو بعد، لیکن امت دی بخشش دی گل آندیاں نال ہی سرکار کر دی، آندیاں نال ہی امت دی بخشش دی گل۔ اتنا لجپال نبی، اتنا کریم نبی، جدا اتنا پروٹوکول جڑا اور کسی نبی اور رسول نو پروٹوکول نہیں ملیا معراج دی رات جتنا میرے مصطفیٰ کریم علیہ السلام نو ملیا، کہ جبریل چھت بھی سوراخ کر کے جدے حجرے داخل ہوئے، اور پھر آقا کریم علیہ السلام نو جگا کے پوری طرح تیار کر کے جنت وچ 40 سال تو چرن والے براقاں وچوں ایک او براق جڑا کونے چ لگ کے پیار ہوئے، خوبصورت تے بڑے بڑے شباب والے براق، انہاں نو چھوڑ کے جبریل دی نظر اس لاغر تے پئی تے جا کے پوچھا تو کیوں رو رہے ہیں؟
انہیں آکھیا 40 سال گزر گئے مصطفیٰ کریم علیہ السلام دے انتظار وچ، یا ایک روایت ہے کہ 4000 سال گزر گئے میں اتھے چل رہا، یا 40,000 سال گزر گئے میں سنیا سی کہ اتھے شب اسرا دے دولہ دی سواری ساڈے وچوں کسی بننا ہے۔ اج کاش میرے تے شباب، میرے تے او جوانی ہوندی، میرے تے نکھار ہوندا، اج شب اسرا دے دولہ دی میں سواری بندا۔ جبریل نے او دے تے کاٹھی پا دی، نے کہا تو تیاری کر۔ جدو جبریل نے اس کا انتخاب کیتا، رب شباب لوٹا دیتا، اللہ نے نکھار لوٹا دیتا، جوانیاں تے حسن لوٹا دیتا۔ پھر اس سواری بن کے جدو محبوب بھی آیا نا، دادی قسم ہے اتنا کریم لجپال نبی، رکاب وچ قدم رکھیا تے رو پے، ایڈی عظیم رات، اتنا عروج ملن والا تے سرکار رو رہے۔ جبریل عرض کیتی آقا رون دی وجہ کی؟ فرمایا رکاب وچ پیر رکھ کے سوار ہوندیاں مینوں خیال آیا کہ میرے واسطے تے سواری آ گئی، میری گناہگار امت پل صراط تو کیویں گزرے، اتنا کٹھن راستہ میرا غلام کیویں عبور کرے گا؟ جدو سرکار روئے، رب تعالیٰ نے فرمایا محبوب میں وعدہ کرنا کہ تواڈا غلام تواڈے نال نسبت رکھن والا کل بروز قیامت تواڈے غلام قبراں چوں اٹھن گے، انہاں دیاں قبراں بعد وچ کھلن گیاں، میں انہاں دیاں سواریاں قبراں تے پہلے بھیج دولہ بن کے زمزم نال غسل فرما کے وضو فرما کے خوبصورت سواری، ہاتھ وچ نورانی چابک، براق برق دی جمع، مولانا محمد بشیر کوٹلی لوہاراں والے رحمت اللہ علیہ، انہوں نے کسی آکھیا برق دی سمجھ آئیے براق کی ہے؟ فرمایا برق بجلی تے براق بجلی دا پیو۔ میرے محبوب دے تے سوار ہوئے، جتھے نظر دی انتہا اتھو دا پیر، اتنی تیز رفتار سواری تے حضور سوار۔ انہیں شوخی کی تھی، جبریل آکھیا خیال کر تیرے اتے کون سوار ہے؟ آدھا وجد کر رہے ہیں، اپنے نصیبہ تے ناز کر رہے ہیں، سرکار میری پوچھ تے سوار ہوئے میں جھوم رہے ہیں۔ اور کتنا پروٹوکول، جبریل بھی نال، میکائیل، اسرافیل، 70 ہزار فرشتہ انہاں دے زیر کنٹرول، ہر ایک دے ہاتھ وچ نورانی شمع، جذب حسن طلب ہے قدم ساتھ ہے، دائیں بائیں فرشتوں کی بارات ہے، حسن طلب ہر قدم ساتھ ہے، دائیں بائیں فرشتوں کی بارات ہے، سر پہ نورانی سگرے کی کیا بات ہے، شاہ دولہ بنا آج کی رات ہے، شاہ دولہ بنا، نوری محفل پہ چادر تنی نور کی، نور پھیلا ہوا، نوری محفل پہ چادر تنی نور کی، نور پھیلا ہوا آج کی رات ہے، چاندنی میں ہے ڈوبے ہوئے تو جہاں، کون جلوہ نما آج کی رات ہے۔ اللہ یا رسول
صلی اللہ علیہ وآلہ وسلم. کون جلوہ نما آج کی رات. اچھا اتنی تیز سواری تے پھر بندہ جس سواری تے سوار ہوئے نا سجے کھبے ویکھے تے بندے دی نگاہ اونی کم کر دی ہے جتنی سواری دی رفتار ہوئے. بہت تیز ہوئے پھر نظر انی تیز نہیں ہوندی تے برعکس ہوئے. موٹر سائیکل تے بندہ سجے ویکھے نظر دا کمال ہو رہے, گڈی چ بیٹھ کے ویکھے بصارت ہو رہے, جہاز وچ بیٹھ کے ویکھے ہو رہے, F-16 وچ بوے ہو رہے, برق تے ہو رہے تے براق تے. اچھا جتھے او دا انج نظر پوے اوتھے پیر رکھی اتنی سپیڈ. تو میرے آقا کریم دی بصارت ویکھو فرماندے مررت بقبر موسیٰ وہو قائم یصلی فی قبری. میرا گزر موسیٰ دی قبر کو لویا, میں انہوں نے ویکھیا تے او قبر وچ کھلو کے صلاۃ پڑھ رہے. پہلی گل تے وے معراج دی رات جانا مسجد اقصی سے, یہ حضور نو قبر موسیٰ تے رب کیوں لے کے گئے؟ کیوں حضرت؟ مینوں انج لگدا رب سنیے تے عقیدے تے ٹھپا لایا جڑے آدھے نے قبراں تے نہیں جانا چاہیدا تے محبوب پھر معراج دی رات قبر موسیٰ تے تشریف لے گئے. تے پھر جواب ملیا, ایک آواز آئی وہ جی اللہ لے کے گیا تھا. میں کہ گل پھر اور پیڑی ہو گئی بھئی جی اللہ لے کے گیا پھر لے جانا اللہ دی سنت جانا مصطفیٰ دی سنت. بلکہ وہ تے زمانی دی ایک مثال دیندے ہیں, ایک واقعہ میں ایک مقام تے پڑھا, بلکہ مولوی اشرف تھانوی دیوبندی نے بھی انہوں لکھیا اور دیگر علماء محدثین نے انہوں نقل کیتا. بڑا خوبصورت دلچسپ واقعہ جناب موسیٰ علیہ السلام دے حوالے نال کہ چند نو روکیا گیا جس وقت بنی اسرائیل نو آپ لے کے جا رہے مصر تو ہجرت کر کے کنان وال. اللہ کریم نے فرمایا پیارے موسیٰ نیل دے درمیان یوسف دا تابوت دفن ہے, انہوں نے بھی کڈو تے نال لے. رب موسیٰ علیہ السلام نے فرمایا کہ یوسف علیہ السلام دا تابوت کڈ کے نال لے جانا. عرض کی تھی مولا تابوت کتھے دفن ہے؟ فرمایا تہاڈی قوم وچ ایک مائی ہے اونوں پتہ ہے, رب نو نہیں پتہ. پتہ ہے بولو تے صحیح, پتہ ہے بالکل پتہ ہے. دسدا کیوں نہیں؟ وہ بابا جی آکھ دے سن نا گل وچ ہو رہی اے گل وچ اور سی, او میں تانوں دسدا گل وچ کی سی. رب فرما مائی نو پتہ ہے. موسیٰ علیہ السلام نے اعلان فرمایا میری قوم تواڈے چوں کون ہے جلدی جلدی میرے قریب آئے جنوں پتہ ہے یوسف علیہ السلام دا تابوت کتھے دفن ہے. ایک بڈھی جی مائی 450 سال عمر, اکھاں چوں پوری طرح نظر نہیں آندا, کمدی کھلو گئی, آکھن لگی یا نبی اللہ مینوں پتہ ہے. فرما مائی جلدی کر مینوں دسو تابوت کتھے دفن ہے. اس آکھا نا ایڈی جلدی نہیں, مینوں تے پتہ ہی اج لگا رب ایڈی لمبی عمر دیتی کیوں ہے, میں تے اتنی جلدی نہیں دسنا. موسیٰ علیہ السلام فرمایا تیرا کی مطلب؟ انہیں آکھا مفت نہیں دسنا, میں مول لینا قیمت لینی. موسیٰ علیہ السلام فرمایا قیمت؟ ہاں قیمت لینی. یا اللہ مائی تے مول مانگ رہی. فرمایا منگے جو انہوں کہہ مانگ, نہ کریں. ہن گل میری غور نال سننی جی, نہ نہیں کرنی. موسیٰ علیہ السلام فرمایا ہاں مائی مانگ. آکھن لگی میری اکھاں دی بینائی چلی گئی. جدو یوسف دا زمانہ سی میں پوری طرح میری اکھ کام کر دی سی, پہلے میری بینائی لوٹا. رب فرمایا حامی بھر, پیارے حامی بھر. انہیں آکھا دوجی شرط. آکھن لگی دوجی شرط اے وے کہ یوسف دے زمانے چ میں جوان ساں, میرا بڑھاپا ریورس کر, عمر ریورس کر, مینوں پیچھے شباب تے لے کے چل. تھانوی لکھیا میں 15 تو زیادہ کتاباں چوں دکھا سکنا مستند کتاباں وچوں کہ جس وقت انہیں شباب منگیا رب فرمایا حامی بھر اسی شباب بھی لوٹاواں گے. پھر انہیں تیجی شرط انہیں آکھیا جنت جتھے تیرا مکان ہوئے نال دا کوٹھا مینوں الاٹ کر, جنت بھی نال تیری سنگت بھی. رب فرمایا حامی بھر. میں کیا مولا ایڈی قیمت ادا کیتی یا آپ کیوں نہیں دسیا کہ فلاں جگہ تے تابوت دفن ہے؟ آواز قدرت آئی مولوی قیامت تک کے لوگاں نوں سبق دینا سی کہ جڑے میرے پیاریاں دیاں قبراں نوں بھلن نہ, میں انہاں نوں او عطا کردا جو منہوں منگن.
اس واسطے اسی ابو الفیض دے مزار نو بھولدے نہیں، اس واسطے اسی ضیاء الامت دی قبر نو بھولدے نہیں، اس واسطے اسی پیر سیال دی قبر نو بھولدے نہیں، اس واسطے اسی میرے علی دی قبر نو بھولدے نہیں۔ پتہ اے لگا جڑے قبراں دی شناخت رکھن رب او دیندا جو دعا منہ چوں کڈ چھڈن۔ اللہ بس ہن وائنڈ اپ کرنا لائیے۔ اچھا قبر موسیٰ تو گزر ہو رہے ہیں، موسیٰ کھلو کے صلات پڑھ رہے ہیں، تسی یہ دسو کیا اس وقت قبراں تے مٹی نہیں سی پائی جاندی تے پھر وچوں کیویں ویکھ لو؟ اچھا پہلے موسیٰ دے مزار تے کدی حضور گئے بھی نہیں تے تختی بھی کونی سی لگی کہ قبر موسیٰ کیوں حضرت؟ اور پھر یہ بھی پتہ لگ گیا بیچ موسیٰ کر کی رہے، صلاۃ دا معنی نماز بھی ہے، صلاۃ دا معنی درود بھی ہے، لیکن میری رائے میں اختلاف کیتا جا سکتا ہے۔ میرے خیال دے مطابق جو میں سمجھ آئی کہ موسیٰ علیہ السلام تے مکلف ہی نہیں، انہاں تے نماز فرض ہی نہیں، جس کیفیت وچ سن تے پھر پتہ بھی ہوئے اج مہمان خاص آن والا ہے، تو پتہ ہوئے کہ حضرت صاحب زادہ صاحب نور المجتبی چشتی صاحب یا نور المصطفیٰ رضوی صاحب تواڈے گھر آنا ہے تے نماز دا وقت بھی نہ ہوئے تے تسی ویکھو سارا دن انتظار کرو جدو آن تے نماز نیت لو، انج ہو سکتا ہے کہ موسیٰ نو پتہ ہوئے اج جو آن لگا جے دے صدقے کول کائنات بنے، جڑا وجہ تخلیق کائنات ہے، جڑا نبیاں دا سردار ہے، اللہ دا محبوب ہے، اللہ دا پیارا ہے، انتظار کر دے ہون تے سرکار آن تے نماز نیت لے نا نا مینوں انج لگدا ہے جدو سرکار دی سواری دا گزر ہون لگا موسیٰ نے کھلوتے آ کے آنا مصطفیٰ جانے رحمت پہ لاکھوں شمع بزم ہدایت پہ لاکھوں سلام، میرے نبی تے درود و سلام بھیجے آئے گا۔ ہون حضور علیہ الصلوۃ والسلام مسجد اقصی پہنچے، بالکل تقریر نیڑے لگ گئی، مسجد اقصی پہنچے، سواری بار ایک پتھر ہے جتھے انبیاء سواریاں بندے سن، سوراخ کر کے جبریل نے حضور علیہ السلام دی سواری اتھے بنی، مسجد دے اندر داخل ہوئے، 1,24,000 کم و بیش انبیاء و رسول مسجد اقصی وچ جمع۔ یہ جڑے آخدے نے جو فوت ہو گیا غسل تسی دیتا، کفن تسی دیتا، ہل نہیں سکیا، باں نہیں ہلا سکیا، اٹھ نہیں سکیا، میں نو یہ دسو جڑا ہل نہیں سکدا، اٹھ نہیں سکدا، آپ غسل نہیں کر سکدا، مسجد اقصی کیویں پہنچیا؟ سارے آگئے، موت دا ذائقہ چکھ چکے سن سوائے عیسیٰ دے، عیسیٰ علیہ السلام تے آسمان دی بلندیاں تے سن اتھوں تشریف لے آئے تے باقی سارے قانون قدرت موت دے ذائقہ چکھن والا سب تے پورا ہو چکیا سی تے سارے کھلوتے مان نے زندہ سن، جے آکھے مردہ سن تے مردہ فوت ہونے تو بعد امام دے اگے ہوندا پیچھے نہیں ہوندا، زندہ سن سارے زندہ تشریف لے آئے۔ ہن ایتھے سوچن دی ضرورت ہی نہیں، جس مصطفیٰ دی خاطر 1,24,000 مزارات چو اٹھ کے آ سکتے ہیں، او محبوب اپنی مرضی نال مزار تو اٹھ کے نہیں کدھر تشریف لے جا سکتے، سرکار تشریف لے جا سکتے۔ اللہ نے میرے مصطفیٰ کریم علیہ السلام نو ایک کمال اور شان عطا فرمائی، ہن سارے نبی اندر موجود ہیں، سب نے حضور علیہ السلام نو مرحبا صد مرحبا دیاں صداواں لائیاں، استقبال فرمایا، تمام انبیاء اور رسول نے، سٹیج لگ گیا تے سٹیج سیکٹری جبریل مولوی اشرف تھانوی نشر الطیب وچ لکھیا کہ انبیاء نے خطبے دیتے، مختصر خطبے لکھے بھی، دیگر علماء نے لکھیا کہ جناب آدم تو پہلی تقریر شروع ہوئی، جناب آدم اللہ دی حمد و ثنا فرمائی اور اللہ دی عنایات اور نعمتاں دا ذکر کیتا جڑیاں اللہ انہاں تے فرمائیاں۔ جناب آدم دسیا میں اللہ دا نبی آدم میرے تو بشریت دی ابتدا ہوئی، اللہ نے مینوں اسماء دا علم عطا فرمایا، اللہ پاک نے
میرا مجسمہ تیار کیتا خاص روح پھونکی مینوں جنت وچ قیام دی جگہ دتی جناب آدم تو جناب ابراہیم علیہ السلام دی واری آئی اللہ دی حمد و ثنا تو بعد فرمان لگے میرے تے اللہ دا کرم میرے تے آگ نارے نمرود گلزار ہوئی اللہ کریم نے مینوں اپنا خلیل بنایا مینوں شانہ عطا فرمایا مینوں نبیاں دا باپ بنایا واری آئی جناب حضرت موسیٰ کلیم اللہ دی آپ نے اللہ دی حمد و ثنا تو بعد اپنا تعارف پیش فرمایا کہ اللہ پاک دے کرم نال میں اللہ نال شرف کلام تو نوازیا گیا اللہ نال گفتگو دی سعادت مینوں ملی مینوں اللہ نے اپنا کلیم بنایا جناب عیسیٰ دی واری آئی اللہ دی حمد و ثنا تو بعد آپ فرمایا میں اللہ دا نبی ہوں اللہ نے مینوں تے میری ماں مریم شیطان دے شر تو محفوظ رکھیا بن باپ دے مینوں پیدا فرمایا اللہ نے مینوں شان دتی میں مردے زندہ کردا سا میں انیاں نوں اکھاں دین والا برس دے مریض نوں شفا دین والا مٹی دے پرندے بنا کے پھونکا مار کے اڑان والا اے تقریراں مکیاں آخری اعلان ہویا انتظار کی گھڑیاں ختم ہن خصوصی خطاب واسطے ختم نبوت دا تاج امام الانبیاء محبوب کل کائنات جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ خطاب فرمان گے میرے آقا کریم اللہ دی حمد و ثنا فرمائی آقا کریم نے فرمایا اے اللہ دے پیارے نبیوں جو کچھ تساں بیان فرمایا ادے وچ شک نہیں تساں حق بیان فرمایا تساں سچ بیان فرمایا میں اللہ دا نبی میرے تے نبوت دا باب بند ہویا اللہ نے مینوں رحمت کل کائنات بنایا مینوں پہلا بنایا مینوں آخری بنایا میری امت نو اول بنایا میری امت نو آخر بنایا میری امت اوے جیڑی قبراں وچ آخر تے جائے گی قیامت نو سب تو پہلے اٹھے گی آقا کریم علیہ السلام گفتگو فرمائی جدوں گفتگو ختم ہوئی جناب ابراہیم کھلو گئے آکھن لگے تساں حق فرمایا تساں سچ فرمایا اسی وجہ تو اللہ نے تانوں فضیلتاں عطا فرمائیاں پتہ چلیا خلیل نے اے دسیا یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء سارے آنکھوں پھر تقریر ختم کریے سرور انبیاء تیری والی کل جہاں تیری ذات ہے اے حبیب خدا اے حبیب خدا تیری چار سو رحمتوں کی گھٹا چھا گئی باغ عالم میں دل کا غنچہ کھلا اس میں آزم ملا ذکر صلی اللہ ذکر صلی اللہ اچھا ویکو معراج دے خطبے وچ بھی حضور علیہ السلام اپنی امت دا ذکر اور فرمایا اللہ نے میری امت نو امت وسط بنایا اور سب تو بہتر امت بنایا کتنی فکر ہے آج تواڈے ووٹ لے کے اسمبلی جا کے بندہ بھول جاندا تے سرکار کتنا روج پایا غلاماں نو بھولے ہی نہیں غلاماں نو بھولے ہی نہیں حشر دا میدان ہونا نا نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ میں عرش دے تھلے سر سجدے چ رکھاں گا تے زلفاں کھول دیاں گا اودوں تک میں سر چکنا ہی نہیں جب تک میرا ایک امتی بھی جنت تو باہر رہے گا
کیوں نہیں مولوی لوگاں نو دس دے کہ امام بخاری نے روایت نقل کی تھی کہ حضور علیہ السلام نے فرمایا میں اپنے غلاماں نو باں تو پھڑ پھڑ کے جہنم تو کٹ کے جنت داخل کراں گا. زلفاں کھول کے کی منگنا رب کو؟ کی منگیا جان؟ امت دی. ایک شعر تانوں سناواں. زلفاں کھلیاں، توجہ نال سننا پھر میں تقریر انہاں شعراں تے ختم کرنی. آقا زلفاں کھولن گے تغے عرش سجدے میں سر کو جھکایا، تغے عرش سجدے میں سر کو جھکایا، بکھر کر کے زلفوں نے یوں رنگ لایا. یہ دیکھا خدا نے نبی کو بلایا کہ پیارے تیرے گیسو کیا مانگتے ہیں، پیارے تیرے گیسو کیا مانگتے ہیں. شاعر بڑی خوبصورتی نال مکالمہ اپنے انداز وچ پیش کر رہا ہے کہ پیارے تیرے گیسو کیا مانگتے ہیں. یہ سن کر کہا مصطفیٰ نے الہی، یہ کہتی میرے گیسوؤں کی سیاہی، خطا بخش امت کی کر دے رہائی، الہی یہ گیسو دعا مانگتے ہیں، الہی یہ گیسو دعا مانگتے ہیں. اب جواب سننا. یہ سن کر کہا تو نہ گھبرا محمد، میرے سامنے عرش پہ آ محمد، جسے چاہے تو بخشوایا محمد، پیارے تیری ہم رضا چاہتے ہیں، پیارے تیری ہم. میرے بریلی کے امام بولے کہ زغے عزت و اطلاع محمد کے ہے عرش حق زیر پائے محمد، خدا کی رضا چاہتے ہیں تو عالم خدا چاہتا ہے رضا محمد. کیسے الفاظ؟ ہر کوئی چاہتا رب راضی ہو جائے، رب چاہتا مصطفیٰ راضی ہو جائے. والا سوف یوتی کا ربو کا فتردہ، حضرت قبلہ عالم تاجدار گولڈا فرمایا یوتی کا تھی پوری داست سا، لج فتردہ تھی پوری آس لج پال کرے سی پاس اسا، وشفا تو شفا صحیح پڑی. اقبال نے کیا کیا؟ اقبال نے کیا کیا؟ اقبال آخدا ہے تعجب کی جا ہے کہ فردوس سے اعلیٰ. حیرانگی دی گل، جنت بنائی کنے؟ تعجب کی جا ہے کہ فردوس سے اعلیٰ. جملے تو انہوں تڑپا کے رکھ دیں گے اقبال. پورا تصرف ہے حضور ابو الفیض دا اس محفل. تعجب کی جا ہے کہ فردوس سے اعلیٰ بنائے خدا اور بسائے محمد، بنائے خدا اور بسائے محمد. تماشا تو دیکھو، تماشا تو دیکھو کہ نارے جہنم میں جلائے خدا اور بجھائے محمد. تماشا تو دیکھو کہ نارے جہنم جلائے خدا اور بجھائے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. اے آمنہ گل حشر نو تیرے لال دے میرے مصطفیٰ کریم علیہ السلام لجپال نبی، اتنی امت دی فکر کہ لا مقام پہ بھی ہم کو بلایا نہیں.
حشر دے میدان وچ بھی میرے سیدی اعلی حضرت دے چھوٹے بھائی فرماندے ہیں مجمع حشر میں گھبرائی ہوئی پھرتی ہے، ڈھونڈنے نکلی ہے مجرم کو شفاعت تیری، تو کچھ ایسا ہے کہ معاشر کی مصیبت والے اپنا غم بھول گئے دیکھ کے صورت تیری، ہم نے مانا کہ گناہوں کی نہیں حد لیکن تو حسن ان کا ہے تو تیری ہے جنت تیری۔ اللہ کریم تہاڈی میری حاضری قبول فرمائے۔ وآخر دعوایا ان الحمدللہ۔